صلاۃ درود لا محدود نبی مکرم شفیع معظم آقا نامدار مدنی تاجدار احمد مختار محبوب رب پروردگار احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آدھی بارگاہ دن در پیش کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام محترم المقام خطیب ذیشان حضرت علامہ مولانا قاری محمد رفیق احمد بلوچ صاحب نقیب پاکستان شہنشاہ نقابت محترم المقام عزت مآب حضرت علامہ مولانا قاری مرزا محمد عرفان بیگ صاحب اور خطیب ذیشان سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری محمد سرفراز احمد سیالوی صاحب اور میرے مسلمان بھائیوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ ہر سال دی طرح محترم المقام عزت مآب محترم ڈاکٹر محمد طارق صاحب، محترم جناب حاجی امجد علی صاحب اور محترم المقام عزت مآب خطیب اہل سنت سرمایہ اہل سنت حضرت علامہ مولانا قاری سرفراز احمد سیالوی صاحب، بھائی محمد اکرم صاحب، انہوں نے برادران نے ہر سال دی طرح اس سال بھی سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا انعقاد اپنی رہائشگاہ دے کیتے، جس دے اندر تساں تے میں اے موقع عطا کیتے ذکر کرن دا تے سنن دا۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کو ہاں اللہ تعالیٰ ساڑا تمام دا مل بیٹھنا اللہ سونا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ حضرات دی وقار مختصر گفتگو ہوگی، ٹائم میں جڑا وہ بالکل پورا ہو چکے ہیں۔ عزیزان محترم توجہ فرمانا، دلائل جڑے علماء پیش کر دینے نا میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے اس واسطے پیش نہیں کر دے کہ اگلے نو منایا جاوے۔ مننا تے نہ مننا تے مقدر دی گل ہے نا، اس صرف اس واسطے قرآن و حدیث تے دلائل پیش کیتے جاندے نے۔ بعض اوقات فصل زمیندار نے بیجی ہوندی ہے تے فصل نو کیڑی لگ جاندی ہے، تیلا لگ جاندہ ہے، فصل نو کوئی نہ کوئی بیماری لگ جاندی ہے۔ اے علماء اہل سنت نے اے مصطفیٰ دے غلامہ دی جڑی فصل بیجی ہے نا اور انہوں عشق مصطفیٰ دا پانی دیتا ہے اور اتر و تازہ ہوندی ہے پئی۔ بعض اوقات کسے چوک موڑ گلی بازار دکان دے ہوتے بہ کے کوئی نہ کوئی سونڈی، کوئی نہ کوئی کیڑی، کوئی نہ کوئی تیلہ جڑا وہ ٹریا پھردا ہے، تو انہوں پتہ ہے وہ چمڑ جاندہ ہے۔ آج کل تے فیس بک تے کیڑیاں لگیاں پھردیاں نے، فیس بک تے جناب بڑے بڑے مفتی 11 مہینے جنہ دے فتوے نہیں نہ چل دے اور ربیع الاول شریف دے اندر اپنے فتوے ٹورنے شروع کر دیندے نے، وہ آنے نے چل اس مہینے سے کوئی نہ کوئی من نہیں گئے، وہ بندے پریشان ہو جاتے ہیں۔ پھر آکے سانو سوال کر دینے جی فیس بک تے ایک مولوی صاحب تقریر کر رہے سن، او جناب بڑے زور و شور نل کہہ رہا سی قرآن و حدیث دے اندر میں نو کوئی لفظ میلاد وکھا دے تے میں نو من جاواں گا۔ عزیزان گرامی، ایک سادہ بندہ ہے، صرف موبائل چلاندہ ہے، وہ قرآن نہیں پڑھیا، وہ حدیث نہیں پڑھتا، وہ سوچی پہ جاندہ ہے یار ایڈا وڈا مولوی فیس بک تے جڑا آ گیا، انہوں بھی بڑا ہی سمجھتے ہیں لوگ جڑا فیس بک تے آ جائے تے ایک گل کردہ پہ آدھا جی قرآن و حدیث دے اندر میلاد ہے ہی نہیں تے اسی منانے آ تے کیوں منانے آ؟ عزیزان گرامی، انہوں اے تیلا اے کیڑی اے بیماری چمڑ جاندی ہے، اس بیماری نو دور کرن واسطے پھر علماء نو سپرے کرنی پہنی ہے، علماء نو سپرے کرنی پہنی ہے، تے پھر جدو سپرے ہوتی ہے نا پھر دلائل اللہ دے قرآن تے نبی پاک دے فرمان دے وچ ہوندے نے، تے پھر او فصل پھر ہری بھری تے تازہ ہو جاندی ہے۔ پھر 11 مہینے جناب اسی طرح عشق مصطفیٰ دا بوٹا تر و تازہ نظر آتا ہے، عشق مصطفیٰ دا بوٹا تر و تازہ نظر آتا ہے۔ میلاد، لفظ میلاد، میلاد دا مجرد مادہ واو لام دال،
کی مد ہے؟ واو لام دال. ایدے وچوں ہی ولد بنے ہیں, ایدے وچوں ہی والدہ بنے ہیں, ایدے وچوں ہی مولد بنے ہیں, ایدے وچوں ہی مولود بنے ہیں, ایدے وچوں ہی میلاد بنے ہیں, ایدے وچوں ہی ولادت بنے ہیں. جڑا اصل مجرد مادہ ہے نا وہ واو لام دال ہے. واو لام دال تے میلاد دا معنی لغت دی مشہور و معروف کتاب المنجد اس کے اندر لکھے ہے کہ کسے دا پیدا ہونا یا کسے دے پیدا ہون دی گل کرنی. میلاد جدو لفظ بولیا جائے گا نا میلاد النبی تے پھر معنی یہ بنے گا کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے پیدا ہون دی گل ہوئی گی. مصطفیٰ دے پیدا ہون دی گل ہوئے گی. عزیزان گرامی جس تاریخ نو تو تے میں پیدا ہوئے ہیں اس تاریخ نو ملک عرب دے اندر تاریخ میلاد کہندے ہیں. اللہ تانوں سارے نو عمرے تے لے جائے, حج تے لے جائے, جدوں تواڈے پاسپورٹ دے اوتے ویزا لگ کے آئے نا تے پھر تساں اس ویزے دا مطالعہ کریا جے, جتھے تواڈی تاریخ پیدائش لکھی ہوے گی نا, ڈیٹ آف برتھ ہوے گی, اوتھے لکھیا ہوے گا تاریخ میلاد. تاریخ میلاد یعنی کہ دا مطلب ہے کہ اس تاریخ نو بندہ پیدا ہو جائے, اس تاریخ نو بندہ پیدا ہو جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث پاک سماعت فرماؤ. اس حدیث پاک نو حضرت ابو عیسیٰ محمد ترمذی امام المحدثین نے اپنی کتاب ترمذی شریف کے اندر ما جاء میلاد النبی باب کے اندر لکھے ہے. حضرت عثمان غنی ذوالنورین روایت کردے نے, حضرت عثمان ایک صحابی دے کول گئے کہ انہوں جا کے پوچھ دے نے میں پوچھنا یہ چاہنا وا کہ تو وڈے یا نبی پاک علیہ السلام وڈے نے؟ کہہ لو سبحان اللہ یار. تو وڈا ہے کہ نبی پاک علیہ السلام وڈے نے؟ تے جڑا جواب اس صحابی نے دیتا, اس صحابی کیا نے فقالا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اکبر منی وانا اقدم منہ فی میلادی. او وڈے تے حضوری نے پر میلاد پہلے میرا ہویا. مطلب یہ کہ حضرت عثمان غنی ذوالنورین نے پوچھیا بھی تو وڈا ہے کہ نبی پاک علیہ السلام وڈے نے عمر دے اندر؟ تے جڑا جواب صحابی نے دیتا ہے, صحابی آندا وڈے تے حضوری نے, وڈے تے حضوری نے پر میلاد پہلے میرا ہویا ہے. یعنی کہ پیدا پہلے میں ہویا ماں. تو معلوم ہویا حدیث پاک دے اندر لفظ میلاد آ گیا اور صحابی نے لفظ میلاد کو لیا ہے. میلاد کا مطلب ہے کسے دے پیدا ہونا, پیدا ہون دی گل کرنی یا وقت میلاد کسے دے پیدا ہون نو کہندے نے میلاد. تے جدوں میلاد النبی ساڈے ہاں جدوں لفظ میلاد بولیا جاندا ہے تے اے عربی لفظ ہے تے ساڈے ذہن دے اندر فوراً گل آندی ہے کہ نبی پاک دا میلاد ہے, سبحان اللہ, محمد عربی دا میلاد ہے, محمد عربی دا میلاد ہے. تو عزیزان گرامی میلاد النبی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد, نبی پاک دا میلاد. آو عزیزان گرامی اللہ وحدہ لا شریک دے قرآن نو پڑھنے کہ اللہ وحدہ لا شریک دے قرآن اندر اے میلاد دا ذکر ہے کہ نہیں. اللہ دے قرآن دے اندر اصل مادہ ہے نا جڑا او میں دس دیتے واو لام دال, واو لام دال. قرآن پاک کی پہلی آیت مبارکہ 3 آیتیں پڑھا گا, توجہ فرمانا. اتھی میں اپنی گل کو ختم کرنا چاہنا ماں. اللہ تعالیٰ نے قرآن کریم اندر ارشاد فرمایا اللہ اقسم بہذا البلد وانت حل بہذا البلد ووالد وما ولد. اللہ فرماندا ہے مینوں قسم ہے اس شہر دی جس شہر وچ محبوبہ تو رہنا ہے, جس شہر دے اندر محبوبہ تو رہنا ہے. ووالدیوں اور تمہارے والدین, تمہارے والد جناب ابراہیم علی نبینا علیہ السلام دی قسم ہے.
ووالدی وما ولد، اور ان کی اولاد کے تم ہو، ان کی اولاد کی قسم کے تم ہو۔ اللہ نے اس مقام دے ہوتے شہر مکہ تے مدینہ کی قسم اٹھائی کیونکہ مصطفیٰ اتھے رہنے نے، پھر فرمایا ووالدی وما ولد، مصطفیٰ دے باپ جد امجد جناب ابراہیم خلیل اللہ کی قسم اٹھائی، پھر ووالدی وما ولد فرمایا اور ان کی اولاد کی قسم کہ تم ہو۔ ولد واو لام دال، معلوم ہویا کہ میلاد دا اصل مجرد مادہ واو لام دال ہے، جڑا اللہ دے قرآن اندر آیا ہے تے واو لام دال دی میرے پیارے مصطفیٰ دی ولادت دی رب نے قرآن اندر قسم اٹھائی، رب نے قرآن اندر قسم اٹھائیے۔ آؤ دوسرے مقام تو رب دا قرآن پڑھیے، سورہ مریم دے اندر اللہ وحدہ لا شریک نے حضرت زکریا علیہ السلام دا ذکر فرمایا ہے۔ اللہ وحدہ لا شریک فرماندہ ہے وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ وَيَوْمَ يَمُوتُ وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا، رب فرماندہ ہے اور سلامتی ہو اس پر جس دن وہ پیدا ہوا، اور سلامتی ہو اس دن پر جس دن وہ دنیا سے پردہ فرمائے گا، اور سلامتی ہو اس دن پر جس دن وہ دوبارہ اٹھایا جائے گا۔ اللہ نے تین دنوں کا سلام بھیجا ہے۔ پہلا دن فرمایا وَسَلَامٌ عَلَيْهِ يَوْمَ وُلِدَ، اصل مجرد مادہ ہے نا جڑا میلاد دا واو لام دال ہے، اے ولیدہ آ گیا ہے، کی آیا ہے ولیدہ۔ اللہ نے فرمایا سلامتی ہو اس دن پر جس دن وہ پیدا ہوا، اور سلامتی ہو وَيَوْمَ يَمُوتُ جس دن اسے موت آئے گی، اور سلامتی ہو وَيَوْمَ يُبْعَثُ حَيًّا جس دن وہ اٹھایا جائے گا۔ دوسرے مقام دے ہوتے اللہ نے جناب عیسیٰ علیہ السلام دا ذکر کیتا، اللہ فرماندہ ہے وَسَلَامُ عَلَيَّ يَوْمَ وُلِدتُ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا۔ حضرت عیسیٰ نبینا علیہ السلام دی تقریر رب نے قرآن اندر بیان کی تھی۔ عیسیٰ علیہ السلام اپنے حواریوں کے سامنے خطاب کرتے سننا، ایک دن آپ نے خطاب فرمایا کہ وہی سلامتی ہو مجھ پر جس دن میں پیدا ہوا، اور وہی سلامتی ہو اس دن پر جس دن میں دنیا سے جاؤں گا، مجھے موت آئے گی، اور وہی سلامتی ہو اس دن پر جس دن مجھے زندہ اٹھایا جائے گا۔ تو معلوم ہویا اللہ قرآن اندر نبی دی ولادت بھی سلامتی بھیج دے پیا، نبی دی ولادت تے بھی سلامتی بھیج دے پیا، نبی دے وصال تے بھی سلامتی بھیج دے پیا، تے نبی دے دوبارہ اٹھ جان دے تے بھی سلامتی بھیج دے پیا۔ عزیزان گرامی ایتھے آ کے علامہ صاحب انہوں دا بھی اعتراض ختم ہو گیا جڑے کہتے ہیں جی 12 ربیع الاول شریف نو حضور دا وصال ہویا ہے، اے جناب خوشیاں پہ کر دینے۔ میں آکھیا کملیا رب دے قرآن نے دسیا ہے کہ نبی دے پیدا ہونے بھی سلامتی ہے، نبی دے وصال دا دن بھی سلامتی دا دینے، نبی دا دوبارہ اٹھایا جانا بھی سلامتی دا دینے۔ اے تے نبی دی گل ہے تے جڑا ہوئے نبیاں دا نبی، جڑا ہوئے نبیاں دا نبی، جڑا ہوئے سارے نبیاں دا امام، اس محبوب دی ولادت تے بھی سلامتی ہے، اس محبوب تے دنیا تے چلے جان تے بھی سلامتی ہے، دوبارہ قیامت والے دن اونا دے اٹھ جان تے بھی سلامتی ہے، اونا دے اٹھ جان تے بھی سلامتی ہے۔ معلوم ہویا پھوڑی پانا اونا دا کام میں، جنہاں نے قرآن نہیں پڑھیا پتہ نہیں کتھوں دروازے بند کر کے بہ جاندے نے، اور جناب نبی پاک دی ولادت دے دن خوشی نہیں کر دے، انہوں نے پتہ نہیں کہدا غم ہوندا ہے۔ اسی تے رب دا قرآن پڑھیا ہے، رب دے قرآن اندر آیا کہ نبی دا دنیا تے آنا ہوئے تے سلامتی ہے، نبی دا دنیا تو جانا ہوئے تے سلامتی ہے، دوبارہ اٹھایا جانا ہوئے تے
سلامتی ہے عزیزان گرامی جدو رب دا محبوب اپنے رب کو چلا گیا تے تینوں میں نو کہا دکھ ہے سبحان اللہ تو ساڑھے آپ کو بندہ فوت ہو جائے نا تے اسی کہنے ہیں رب نو پیارا ہو گیا رب نو پیارا ہو گیا تسی ایمان نال دسو ڈاکٹر صاحب بیٹھے نے انہوں جے کوئی پیارا ہو جائے کیوں بھئی اے ڈاکٹر صاحب نو کوئی پیارا ہو جائے ڈاکٹر احمد نو تے اے ادھے نال ظلم کرے گا زیادتی کرے گا انہوں تنگ کرے گا پریشان کرے گا انہوں دکھ وچ ویکھے گا نہیں نہ ویکھے گا انہوں دکھ وچ نہیں ویکھے گا انہوں پریشان نہیں کرے گا کیونکہ جدو ہوئی پیارا گیا ہے تے جدو ساڑھے ہاں کو بندہ فوت ہو جائے تے اسی لفظ بولنے ہیں فلانا بندہ تے اللہ نو پیارا بندہ پوچھنا یارو دا کی حال ہے یارو تے رب نو پیارا ہو گیا وہ تے اللہ نو پیارا ہو گیا ہے ساڑھے ہاں لفظ بولیا جاندے تے جڑا ہوئے رب دا پیارا وہ دنیا تے روے تے تامی پیارا کیوں بھئی دنیا تو جائے حضور دی حدیث نہیں سرکار نے فرمایا حجت الوداع دے موقع تے اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے وہ چاہے دنیا چ رہ لے تے چاہے رب کول آ جائے حضور فرمایا اس بندے نے اللہ دے کول جانا پسند فرما لے معلوم ہویا میرے نبی نے رب دے کول جانا پسند فرما لیا ہے نبی دا دنیا تے آنا بھی سلامتی تے دنیا تو جانا بھی سلامتی تے دوبارہ اٹھایا جانا بھی سلامتی نبی دا ملاد ہے جی صحابہ نے منایا یہ نہیں کیتا وہ نہیں کیتا مجمع الزوائد اندر حدیث موجود ہے مومنہ دی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے تا ذکر رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم و ابو بکر رضی اللہ تعالی عنہ میلادہما اندی او کما قال آپ فرما دیا نے حجرہ میرا ہے میرے حجرے کے اندر امام الانبیاء جلوہ فرمانے تھوڑی دیر تو بعد میرے پیارے ابا جان حضرت ابو بکر صدیق آئے لفظ اندی ظرف مقام واسطے ہو گئے علماء موجود نے کتھے ظرف مقام واسطے لفظ اندی آنے بیان کرنے والا ایک دستہ ہے جدو ایک کام ہو رہا سی میں اتھے موجود سی تا ذکرہ بابے تفائل ہے اے فائل دے ہوتے بھی دلالت کر دے مفعول دے ہوتے بھی دلالت کر دے آپ فرما دیا نے پہلے میلاد مصطفیٰ نے بیان کیتا میرے ابا جی سنیا پھر میرے ابا جی نے میلاد بیان کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا سبحان اللہ پہلے میلاد حضور بیان کیتا تے صدیق اکبر سنیا تے صدیق اکبر میلاد بیان کیتا تے میرے ابا جی سنیا تا ذاکرہ باب تفائل یہ مطلب یہ ہوئی ہے کہ نبی پاک بیان کر رہے ہیں تو صدیق سن رہے ہیں صدیق بیان کر رہے ہیں تو نبی پاک سن رہے ہیں میں سادہ جی گل کرا میں بیان کرنا علامہ صاحب بیان کرن آپا سنیے میں بیان کرا تسی سنو تسی بیان کرو میں سنا تے پھر تا ذاکرہ کا لفظ اپنے ہوتے بولیا جائے گا میں شیر پڑھا تسی مزہ لے کے سنو میں آکھا تسی بھی نال مل کے پڑھو تسی بھی پڑھو کہ میں بھی سنا پھر لفظ تذاکرہ بولیا جائے گا پھر میں میلاد بیان کرنا تسی سن دو تسی میلاد بیان کر دو میں سننا سبحان اللہ یہ آپ کرنا لئیے کیوں بھئی ان کی آمد پہ خوشیاں منایا خوشیاں منایا کرو مومنوں محفلوں کو سجایا کرو ان کی آمد پہ خوشیاں ان کی آمد پہ خوشیاں منایا کرو مومنوں محفلوں کو سجایا کرو سبحان اللہ جڑا ٹائم دسیا سی ہو گیا پورا تے میں آپ سب نو آکھیا بھی ختم کر دے تے انہوں نے آکھیا بھی نہیں جی اگے بھی کرو تے ہن میری مرضی ہن میں جدوں تک کراں کیوں بھائی سارے بولو سبحان اللہ اچھا ایک گل سنا کے تے گل ختم کرنی ہے توجہ فرمانا میرے نبی دا میلاد قربان جائیے حضور آئے نے تے جنہاں نو دکھ سی دکھ دور ہو گئے بیوی دی قدر کوئی نہیں سی
بیوی دی قدر بن گئی ماں باپ دی قدر کوئی نہیں سی میرے نبی نے ماں باپ دا مقام بیان کیتے بیٹی دی قدر کوئی نہیں سی زندہ درگور کر دیتا جاندہ سی میرے نبی نے بیٹی دی عزت بیان کی جس عورت دی قدر نہ ہوئے تے مصطفیٰ آن تے قدر ہو جائے تے وہ نبی دا ملاد نہ منائے تے دس ہو کی کرے جنہاں ماپیاں دی قدر کوئی نہیں سی جنہاں نو بازاراں دے اندر منڈیاں دے اندر فروخت کر دیتا جاندہ سی مصطفیٰ آن تے انہاں دی قدر بن جائے اور انہاں دے چہرے نو ویکھنا میرے نبی فرما دیں کہ اللہ مقبول حج دا ثواب عطا کر دے تے اولاد محبت ماں باپ کا چہرہ ویکھے تے وہ ماپے کیوں نہ حضور دا ملاد منان اور جیڑی بیٹی نو زندہ درگور کر دیتا جاندہ سی اس بیٹی دی قدر ہو جائے میرے نبی فرمان بیٹی نو زحمت نہ سمجھنا بیٹی رب دی رحمت بن کے ہوندی وہ تی مصطفیٰ دا ملاد کیوں نہ منائے وہ تی مصطفیٰ دا ملاد کیوں نہ منائے کہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بڑے انعام عطا فرمائے نے جڑے تیاں دی قدر کر دیں آج دے پرفتن دور دی گل کردہ پیاما آج دے پرفتن دور دے اندر اس طرح دا محول ہوندے تیاں پیدا ہو جانتے عورت دی عزت نہیں ہوندی عزیزان گرامی تیاں دے پیدا ہوندے لوگ جڑے نے وہ پریشان ہو جاندے نے عزیزان گرامی یہ گل سنے گا تیرا ایمان تازہ ہو جائے گا گل ایک کی سنانی ہے مسلمانوں گل ختم کر دیں گا توجہ فرمانا امام طبرانی نے طبرانی شریف کے اندر یہ روایت لکھی علامہ صاحب فرزدق شاعر نے بہت بڑے اسلامی شاعر گزرنے امام علی مقام حضرت امام حسین دے دور دے اندر یہ جدی گلے اے انہاں دا دادا سی او دا نام سی سیسا بن ناجیہ کی نام سی سیسا بن ناجیہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آ کے کلمہ پڑھیا تے مصطفیٰ دی غلامی اختیار کر نبی پاک کے جدو ہو گیا نا غلام کہ نبی پاک دی بارگاہ جو مسئلہ پوچھیا یا رسول اللہ پوچھنا ہے جانا ماں جیڑیاں نیکیاں اسا دور جہالیت وچ کیتیاں نے انہاں دا بھی کوئی صلہ لبے گا کہ نہیں میرے نبی نے فرمایا سیسا بن ناجیہ تو کیڑی نیکی کیتی تو کیڑی نیکی کیتی سیسا بن ناجیہ نے وہ نیکی بیان کیتی جڑی دور جہالیت کے اندر کیتی سی سنو کہ ایمان تازہ ہو جائے گا عرض کردے مدینے دیا تاجدارا وہ دہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا میرے 3 اونٹ سی جنگل دے اندر چر دے سن 2 اونٹ میرے گم ہو گئے شام دا ویلا مہربانی تیری یاد شبیر کل پھر اتنے لمحہ کر دیں گے توجہ فرمانا غور کرنا یہ پڑھتا ہے جی شکیل ہوئی غور کرنا حضرت سیسا بن ناجیہ کی آندے 3 اونٹ سن جنگل چ چرتے سن 2 اونٹ گم ہو گئے تے شام نو 1 ہی اونٹ واپس آیا عرض کردے مدینے دیا تاجدارا وہ دہا دے مکھڑے والیا واللیل دیاں زلفاں والیا میں اپنے تیجے اونٹ دے اوتے بیٹھ کے اپنے 2 اونٹاں دی تلاش وچ نکل چکیاں وا سونیا میں سارا جنگل چھان ماریا پر میرے اونٹ نہ ملے میں اونٹاں نو تلاش کردا جنگل تو دوسرے پاسے چلا گیا اگے کی دیکھیا ایک پرانی جی آبادی نظر آئی کی دیکھیا ایک حویلی دے اندر کافی ڈنگر بننے ہوئے نے قریب ایک بابا بوڑھا بابا وہ 4 پائی دے اوتے بیٹھے اپنے جانوراں دی لاکھی پیا کر دے حضرت سیسا بن ناجیہ عرض کر دے مدینے دیا تاجدارا جدوں میں چلدا چلدا انہاں جانوراں دے قریب پہنچیا وا میں کی دیکھیا میرے اونٹ اودی حویلی دے اندر کھڑے سن میں آکھیا بابا جی اے اونٹ تے میرے نے بابا بول کے کہن لگا ایتھے چردے چردے آ گئے سن جے تیرے نے تے تو لے جا تیرے نے تے تو لے جا حضرت سیسا بن ناجیہ عرض کیتی یا رسول اللہ میں اپنے اونٹ لے کے چلن لگا اس بابے نے گل بڑھانی شروع کر دیتی میں نو کہن لگا تو شتر بام نہیں رکھیا انہاں نو چران والا چروایا نہیں رکھیا میں آکھیا نہیں بابا جی میں انہاں نو چران والا چروایا نہیں رکھیا کہن لگا دوروں آئے بہ جا میں تینوں پانی پلا دینا وا اج بھی 2 ٹاریاں تے جائیے تے بندہ تریک تھلے منجی بچھا کے پیا ہوندا ہے گرمی دا موسم سوچ دے کوئی آنٹی گوانڈی میرے کول آوے 2 گھڑیاں بیٹھ جاوے اگر کہ مسافر کو راہ پوچھن والا بھی ہوے میں فلاں گھر جانے او پہو بندہ جڑا تمنا کر دے اے جان والا 2 گھڑیاں
छपदावा कोई अद्धा घंटा मेरा गुजर जावे। उस बाबे ने गल बढ़ानी शुरू कर दी। ये आया उठा नूं तलाश करने वास्ते, 2 घड़ियां मेरे कोल भी पै जाए। बाबा कहन लगा ठहर जा, मैं तेनों पानी पिलाना वा। बाबे ने पानी मंगवा लिया, खजूरा भी मंगवा ली। या रसूल अल्लाह, सीसा भी नाजी अर्ज करदे सोनिया खजूरा खा रहा वा, पानी पी रहा वा। अचानक मेरे कन दे अंदर ओदे घर दे विचों नौमौलूद बच्चे दे रोण दी आवाज आई। नौमौलूद बच्चे दे रोण दी आवाज आई ते बाबे ने पुकार के पूछिया, मैनू दसिया जावे बेटा पैदा होया या बेटी पैदा हुई है। मैं अर्ज कीता, मैं आखिया बाबा जी कि बेटा पैदा होया ते की करेगा? कहन लगा बेटा पैदा होया ते मेरे खानदान दी शान बढ़ाएगा। जे बेटी पैदा हुई ते जिंदा दरबार कर देंगा। सीसा बिन नाजी अर्ज करदे मदीने दे ताजदारा, मैं आखिया बाबा जी दोबारा पता करो। बाबे ने फिर आवाज मार के पूछा, मैनू दसिया जावे पुत्र पैदा होए या धी पैदा होई है? ओदे घर दे विचों आवाज आई, बाबा बेटी पैदा होई है। या रसूल अल्लाह, जदों मैं वेखिया ओदे कन्ना दे अंदर बेटी दी आवाज आई, उस बाबे नूं गुस्सा चढ़ गया। कहन लगा मैं ते जिंदा दरगोर कर देंगा। मैं आखिया बाबा वाकई तू जिंदा दरगोर कर देगा? कहन लगा बिल्कुल, ये ते साडे खानदान दा असूल है, असीं बेटियां नूं जिंदा दफन कर देनी आ। सीसा बिन नाजी अर्ज करदे मदीने दिया ताजदारा, मदीने दिया ताजदारा, बदुहा दे मुखड़े वालिया, महल दियां जुल्फां वालिया। मैं आखिया बाबा जी उस बेटी नूं जिंदा दरगोर ना करी। जे तू जिंदा दरगोर करना चाहने ते बेटी मैनू दे दे, मैं पाल के जवान कर छड़ांगा। अगो बाबा कहन लगा जे मैं तेनू देवा तू मैनू अगो की देगा? मैं आखिया जेड़े 2 ऊठ मेरे तेरी हवेली के अंदर पहुंच चुके ने, ये 2 ऊठ रख नहीं। अगो कहन लगा नहीं नहीं, दोवां दे नाल गुजारा नहीं होना। जेड़े ऊठ दे उत्ते तू बह के आया ये भी ऊठ लवांगा, मैं 3 ऊठ लवांगा। मैं आखिया चलो ठीक है, बंदा नाल फिर झोली मेरी पा दे बेटी नूं, ये सानू साडे घर तक छड्ड आवे, ऊठ वापस ले आवे। या रसूल अल्लाह, मैं 3 ऊठ दे के बेटी नूं अपनी झोली पा लिया। ऊठ दे उत्ते बैठ के साडे दरवाजे ते ओया गुलाम सानू ला के चला गया। जदों मैं अपने घर दे अंदर पहुंचिया, मैं अपनी गुलाम नूं आखिया, मेरे घर विच इक लौंडी सी, मैनू आखिया नूं तू पालनी, इनू दुध तू पिलानी। या रसूल अल्लाह, मेरी लौंडी ओनू पालदी रही। जदों 4 साल दी मेरी बेटी ओ बनन वाली 4-5 साल दी हो गई। या रसूल अल्लाह, जदों मैं बाहरों आंदा सी वो बेटी मेरे नाल बड़ा प्यार करदी सी। या रसूल अल्लाह, मेरी दाढ़ी दे बालों नाल खेलदी सी, मेरे सीने लग जांदी सी, कदी मेरे मोढियां ते सवारी करदी सी। मदीने दे ताजदारा, जदों ओ धी मेरे नाल प्यार करदी सी, मेरे दिल दे अंदर बड़ा सुकून आउंदा सी, मेरा दिल बड़ा कैफ ते राहत महसूस करदा सी। उस बेटी दा प्यार इतना वधिया, मैं डाढा प्यार करन लग पिया। उस एक बेटी दा प्यार वेख के मैनू नेकी करन दा चस्का पै गया। मेरे ज़हन दे अंदर ख्याल पैदा होया, ए ते एक बेटी है, इन्ना प्यार करदी है पई, अगर ज्यादा बेटियां होणगियां फिर किन्ना प्यार करनगियां। ये देखदी है अगर ज्यादा होणगियां ते फिर किन्ना प्यार करनगियां। यार रसूलुल्लाह, मैनू नेकी दा चस्का पै गया। फिर मैं उन्हां कबीलियां ते उन्हां खानदानां दे विच जाना जिहड़े बेटियां नूं जिंदा दरगोर कर देंदे सन। उत्थे मैनू पता चलना किसी के घर के अंदर नौमौलूद बेटी पैदा हुई है, ते मैं उन्हां नाल गल करनी ते उन्हां नूं आखना भी तुसीं तेनू जिंदा दरगोर कर ही देने, तुसीं मैनू दे दो। या रसूल अल्लाह, फी बेटी मैं 3 ऊंट दे के अपनी हवेली च ले आउंदा सी ते मेरे वेड़े दे अंदर 360 बेटियां पलदियां रहियां। फी बेटी मैं 3 ऊंट दे के लेके आया। 360 बेटियां नूं 3 नाल ज़रब दिओ ना, 360 नूं 3 नाल 1080 बनदा है। यानी कि 360 बेटियां दे 1000
80 ਊਠ ਦਿੱਤੇ ਤੇ ਕਈਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਇਹ ਵੀ ਆਖਿਆ ਉਹ ਅਸੀਂ ਤੇ ਨਾਪੀ ਦੇਣੀ ਹੈ ਊਠਾਂ ਦੀ ਕੀ ਲੋੜ ਹੈ ਤੂੰ ਉਂਝ ਹੀ ਲੈ ਜਾ ਮੈਂ ਆਖਿਆ ਨਹੀਂ ਜੀ ਨਹੀਂ ਮੇਰਾ ਇਹ ਤਰੀਕਾ ਹੈ ਜੇ ਮੈਂ ਪਹਿਲੀ ਧੀ 3 ਊਠ ਦੇ ਕੇ ਲੈ ਕੇ ਆਇਆ ਵਾਂ ਤੇ ਸਾਰੀਆਂ ਦੀ ਮੈਂ 3 ਊਠ ਦੇ ਕੇ ਤੇ ਆਪਣੀ ਹਵੇਲੀ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂ ਆਪਣੀ ਤੇ ਬੇਟੀਆਂ ਕਿੰਨੀਆਂ ਪਲਦੀਆਂ ਰਹੀਆਂ 300 ਸਾਡੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਕਿਸੇ ਦੇ ਹਾਂ 3 ਬੇਟੀਆਂ ਪੈਦਾ ਹੋ ਜਾਣ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਹਾਲਾਤ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਮਾਗ ਚੇਂਜ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਸੋਚਾਂ नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी सरकार की आमद मरहबा मक्की की आमद मरहबा मदनी की आमद मरहबा सच्चे की आमद मरहबा सोने की आमद सलामा साहब एक बेटी पैदा होवे ना पहली ते थोड़े जे खुश होंदे ने ਉਹ ਆਂਦੇ ਨੇ ਕਿ ਇਹਦੇ ਕੰਨ ਵਿੱਚ ਅਜ਼ਾਨ ਪੜਾਣੀ ਹੈ ਤੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਨੂੰ ਸੱਦ ਕੇ ਲਿਆਓ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਤੇ 100 ਰੁਪਇਆ ਦੇ ਦਿੰਦੇ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰਦਾ ਮੈਂ ਵੈਸੇ ਗੱਲ ਸੁਣਾ ਰਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਉਹ ਜਨਾਬ ਨਾ ਇਮਾਮ ਸਾਹਿਬ ਨੂੰ ਅਜ਼ਾਨ ਪੜ੍ਹਾਈ ਦੇ 100 ਰੁਪਇਆ ਦੇ ਦਿੰਦੇ ਨੇ ਤੇ بعد دوجی بیٹی پیدا ہوئے تے منہ اتر جاندے نے تے پھر امام صاحب نو نہیں سد دے پھر آندے نے بیٹی چل پیدا بچہ تے پیدا ہوئی گیا ہے دے کانچی اذان تے پڑھانی ہے وہ اپنے محلے چ فلانا اذان پڑھ لیندے انہوں سد لو انہوں سد لیندے نے بھی بیٹی پیدا ہوئی ہے تے کان چ اذان پڑھ دیو کیوں بھائی تے انہوں پانی پیا کے ڈال دیتے ہیں جے تیجی بیٹی پیدا ہو جائے تو پھر محلے دے مؤذن میں نہیں سد دے آپ ہی پڑھ چھڑ دے کانے اذان آپ ہی پڑھ چھڑ دے میں کہیں نے پوچھا میں اذان پڑھی سی تے کیویں پڑھی سی سجے کان چ کی پڑھیا سی تے کھبے کان چ کی پڑھیا سی آندا جی یہ تے پڑھ دے جویں اذان پڑھی دی میں مولوی تے پھر تسی کر رہی جے سانو تے پھر کڈ دیو پھر ساڑھی چھٹی کراؤ کر دے تسی مولوی عزیزان گرامی توجہ فرمانا اے بچے دے کان دے اندر اذان پڑھن دا بھی مسئلہ ہے اے علماء نو پتہ ہے اے علماء نو دس دیا میں پھر انہوں نے آپ ہی پڑھ لیں میں دس دینا آپ پڑھ لو زیادہ ثواب ہونا میں ویسے ازرائے مذاق گل کرتا پہ توجہ فرمانا میں گل سمجھانا چاہنا سجے کان دے اندر اذان پڑھنی ہے فجر دی اذان پڑھنی ہے اگر دوسری اذان بھی پڑھ دو گے تو اذان پھر بھی ہو جائے گی لیکن ایک بہت بڑے علامہ صاحب سڑوان دے سن یہ جڑے دوجی اذان پڑھتے نہیں انہاں دے پتر داوے تے فجر ویلے اٹھدے نہیں سبحان اللہ فجر پڑھیں گے لہذا اذان فجر دی کیونکہ اذان دے وچ یہ الفاظ نے اذان تاں ہی پوری ہوتی ہے فجر دی اذان پڑھنی سجے کان تے دوسرے کان تکبیر پڑھنی تے کھڑیاں ہو کے اذان پڑھنی سنت کھڑیاں ہو کے اذان پڑھنی سنت تے قبلے وال منہ ہوے قبلے وال منہ ہوے عزیزان گرامی توجہ فرمانا غور کرنا اس سیسا بن ناجیہ دی حویلی دے اندر 360 بیٹیاں پلدیاں رہی 360 بیٹیاں یہ فی بیٹی 3 اونٹ لے کے آیا یا رسول اللہ میں تے یا رسول اللہ اے میں نیکی کیتی ہے میں نے دسو اے دا اجر میں نے ملے گا کہ نہیں ملے گا سیسا بن ناجیہ نے اپنی گل سنا کے جدو اپنی نگامہ اٹھائیاں تے ودوہا دے مکھڑے تے پائیاں تے میرے نبی دی اکھاں دے وچوں زاروں قطار آنسو جانے میرے نبی دی یوں ہاتھی زبان حرکت دے اندر آئی میرے نبی نے فرمایا سیسا بن ناجیہ اس نیکی دا صلہ میرے رب نے تینوں دنیا دے اندر اے عطا فرمایا ہے اے جڑا تو کلمہ پڑھ کے اللہ نے تینوں ایمان دی دولت دیتی ہے اسے نیکی دے صدقے اللہ نے تینوں ایمان دی دولت عطا فرما دیتی ہے گل ختم نہیں ہوئی پھر میرے مصطفیٰ کریم نے فرمایا میں محمد تیرے نال وعدہ کرنا وا کل قیامت دا دن ہوئے گا میرا رب تینوں اس نیکی دا صلہ اپنے خزانے
اپنے خزانے کھول کے عطا فرمائے گا۔ معلوم ہویا بیٹیاں نال پیار کریے تے رب ایمان دی دولت عطا فرما دیتا ہے۔ ایماندار تے اسی پہلے ہیں مسلمانہ دے گھر وچ پیدا ہوئے ہیں، بیٹی دے پیدا ہون تے بندے نو منہ پیڑا نہیں کرنا چاہیے، یہ رب دی رحمت بن کے ہوندیاں نے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا جس کی 3 بیٹیاں ہون انہاں دی اسلامی تربیت کرے، اچھے طریقے دے نال انہاں دا کفو تلاش کر کے نکاح کر دے وے۔ اللہ دے محبوب نے فرمایا وہ 3 بیٹیاں او دے واسطے جنت دا سرٹیفکیٹ بن جاندیاں نے۔ ایک صحابی عرض کیتی یا رسول اللہ جدیاں 2 ہون، فرمایا بالکل وہ 2 بھی او دے واسطے جنت دا سرٹیفکیٹ نے۔ یا رسول اللہ صحابی نے عرض کیتی جدی 1 ہوئے، میرے مصطفیٰ نے فرمایا بالکل وہ 1 بھی جنت دی سرٹیفکیٹ ہے۔ اور جس بھائی دی کفالت اندر اس کی بہن آوے آپ فوت ہو گیا ہوئے، بھائی اپنی بہن دی خدمت کرے، وہ دی اچھی پرورش کرے، وہ دی شادی کر دے گے، وہ بہن بھرا واسطے جنت دی ضمانت بن جاتی ہے۔ پھر میرے آقا علیہ السلام نے فرمایا کسی وجہ تو بہن یا بیٹی واپس آ جائے، واپس آن دا مطلب ہے کہ خامد فوت ہو گیا، بیوہ ہو گئی ہے تے واپس آ گئی، یا دے خامد نے رکھیا نہیں طلاق ہو گئی واپس آ گئی ہے، تے انہوں بوجھ نہ سمجھے، اس دی خدمت کرے، اس دا خرچہ اٹھائے اور دوبارہ شادی دا خرچہ کرے، تے جیڑا خرچہ اس دی خدمت واسطے کرے گا، اس دے کپڑیاں دا، اس دی شادی دا، میرے مصطفیٰ نے فرمایا وہ سارے دا سارا خرچہ صدقے دے اندر لکھیا جائے گا، سارے دا سارا خرچہ صدقے دے اندر لکھیا جائے گا۔ تو اللہ دے محبوب نے فرمایا انہاں نو زحمت نہ سمجھو، اے رب دی رحمت بن کے آئیاں نے، اے رب دی رحمت بن کے آئیاں نے۔ یہ جڑی بیٹی گھر وچ پیدا ہو گئی ہے منہ پیڑا کر لیا انہیں کو واپس تھوڑی چلے گا، کیوں بھائی؟ جنہیں منہ پیڑا کر لیا نیکیاں بھی گئیاں، کیوں بھائی؟ تے ایمان بھی ہوتا مضبوط نہ رہا، تے بیٹی پیدا ہو گئی تے آکھے یا اللہ تیرا شکر ہے تو رحمت عطا فرما دیتی، یا اللہ دعا کر رب دی بارگاہ دے اندر یا اللہ جی رحمت دیتی ہے، یا اللہ جو نعمت بھی عطا فرما دے۔ سبحان اللہ۔ بیٹیاں دی آمد دے ہوتے خوش ہو، جب تو خوش ہوئے گا انہاں دی اچھی تربیت کرے گا، ایماندار اسی پہلے ہیں، ایمان تیرا کامل ہوئے گا، مردی واری تینوں کلمہ نصیب ہوئے گا۔ حضرت ابو لئی سمرقندی فرماندے نے کہ میرے نامہ اعمال دے اندر پہاڑ جتنیاں نیکیاں ہون، مردی واری کلمہ نصیب نہ ہویا تو میرے کسی پھر اگے آپ نے فرمایا میرے نامہ اعمال دے اندر پہاڑا جننے گناہ ہون تے رب میں نو ایمان دے اتے موت عطا فرماوے تے میں نو نہ گناہاں دی کوئی پرواہ نہیں۔ سبحان اللہ۔ ایمان دی دولت دے نال وہ سارے گناہ اللہ معاف فرما دے گا۔ میرے بھائی رب دے کول زندگی دے اندر رہے تے ایمان منگ، تے موت آوے تے ایمان دی موت منگ، تیرا ایمان سلامت رہا تے اللہ وحدہ لا شریک با تقاضا بشریت ہون والیاں غلطیاں معاف فرما دے گا۔ تیاں نال پیار کرو، تیاں نال پیار کرو، ایک نے سکھایا ہے میرے پیارے مصطفیٰ نے سکھایا۔ پہلے لوگ زندہ درگور کرتے ہیں سن بیٹیاں نو، میرے نبی نے فرمایا انہوں زندہ درگور نہیں کرنا، یہ رب دی رحمت بن کے آئی، رب دی رحمت بن کے آئی۔ اور جنہ تیاں نو مقام ملیا نبی پاک دی آمد دیتے ہو تیاں مصطفیٰ دا ملاد نہ منانتے کی منان دسو کی کرنا؟ ایک اوہی تیاں جان دیاں نے جنہی سمجھدار ہو دیاں سبحان کہ وہ اپنے پترانوں بھی نبی پاک دے ملاد دیاں لوریاں دے کے سلامیاں، اپنے پترانوں بھی نبی پاک دے ملاد دیاں بولو تے صحیح لوریاں دے کے سلامیاں نے۔ تو اس واسطے مسلمانوں اللہ دی بارگاہ دے اندر دعا گو ہاں اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے، اللہ وحدہ لا شریک مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ ساڑھے دینی دنیاوی جتنے بھی معاملات رہے اللہ تعالیٰ بہتر حل فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔